الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک نے تمام مخلوقات جو افضلیت اور شرف انسان نو عطا فرمایا، اور اودا اندازہ اس طرح فرماؤ کہ اللہ ذوالجلال نے اتنا بڑا نظام کائنات دا بنایا، آسمان بنائے، زمینہ بنائیاں، چاند، سورج، ستارے، دریا، پہاڑ، ندی، نالے، بلکہ ساڈا ایمان ہے کہ اس جیسے کئی جہان اللہ ذوالجلال اتنی طاقت رکھ دے نے، اس جیسے کئی جہان
ایک سیکنڈ دے اندر اللہ بنان تے بھی قادر نے اور تباہ و برباد کرن تے بھی قادر نے. اتنی بڑی ذات اور اتنی طاقتور ذات اللہ ذوالجلال والاکرام دیے. اس دے باوجود انسان نال محبت دا اندازہ فرماؤ کہ رب کائنات نے آدم علیہ السلام دا وجود پاک اپنے ہتھاں نال بنایا. خلقت بیدی، اتنا بڑا شرف، اتنا اعزاز اللہ ذوالجلال والاکرام نے جناب آدم علیہ السلام نو عطا فرمایا. اور پھر بنان دے بعد، زمین تے بسان دے بعد پھر اور زیادہ محبت فرمائی کہ انہاں دی بہتری واسطے، رہنمائی واسطے انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا. یعنی اس تو بعد بھی اللہ نے انسان نو شتر بے مہار نہیں بنایا جو جی آئے کردہ پھرے، جدھر منہ آئے اٹھا کے چلا جائے، تینوں پوچھن والا ہی کوئی نہ ہوئے. نہیں، اللہ نے کچھ حدود و قیود دا پابند بنایا اور اسلام دیاں حداں بنائیاں کہ اینا حداں دی پیرے داری بھی تساں کرنی ہے اور اینا حداں چ رہ کے اپنی زندگی بھی گزارنی ہے. او جڑی سوچ ہے نا میرا جسم تے میری مرضی، ایمان دا نام نہیں. ایمان دا نام ہے جسم ساڈا تے مرضی عرش والے خدا دی چلنی ہے. ساما ساڈیاں نے اور اینا ساما تے مرضی محمد مصطفیٰ دی چلنی ہے. آپ دے فرمان دے مطابق ساما گزرنیاں چاہی دیا نے. تو اللہ ذوالجلال نے سانو پابند بنایا، قرآن دا پابند بنایا، حدیث مصطفیٰ دا پابند بنایا، احکم الحاکمین نے اپنے فرامین دا پابند بنایا، مصطفیٰ علیہ السلام دی سنت اور آپ دے فرامین دا. آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا. اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ کرو، ذرا ہمت کرو صلی اللہ علیہ وسلم. توجہ میرے ور رکھے آجے. میں انشاءاللہ چھیتی اپنی گال مکا دینا. میں تے آفجی تو ڈر گیا، کدھر گیا نے جنہ وہ نماز لمبی ہو گئی ہے تو میں انشاءاللہ آواز نہیں لمبا کروں گا، جلدی انشاءاللہ گال مکا دیاں گا. توجہ فرمائے، ہاں جی غور فرمانا. اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. ماشاءاللہ بڑے ذوق، بڑی محبت دے نال تسی تشریف فرما ہو. اللہ اپنے اس کارنوں رہندی دنیا تک آباد رکھے. ساڑھے محترم بھائی حاجی محمد سلیمان، انہاں دے رفقا احباب جماعت، اللہ انہاں دیاں کاوشاں محنتاں محبتاں اپنے دربار اندر قبول فرمائے. توجہ فرمایا جے. ایکو بند کرو، ایکو بیس کون ہے؟ اپریٹر اکول ہی بیٹھا ہے عبداللہ بچے. ایکو بند کر دیا، بات سادہ کو دے. غور فرمانا ذرا. میں سمجھا حاجی راشد دے ہاتھے سپیکر. اللہ ذوالجلال فرمان دے نے یا ایوہ الذین آمنو، یا ایوہ الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول. اے میرے محبوب پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت و اعلان فرما دیو. ایمان دا دعویٰ کرنے والوں، اپنے آپنو مسلمان کہلانے والوں، جی مالک کی آڈر ہے. اللہ فرمان دینے اطیعوا اللہ و اطیعوا الرسول. اللہ دی گل مننی ہے، اللہ دی اطاعت کرنی ہے. او دے پاک پیغمبر
پیغمبر علیہ السلام دی فرما برداری کرنی ہے اور اللہ ذل جلال نو اپنے حبیب نال اپنے نبی نال اپنے محبوب نال پیار کتنا زیادہ تسی اندازہ فرماؤ اسی آنے ہیں نا لو جی فلاں دو بندے آپس چونا دا بڑا گہرا تعلق ہے بڑا گہرا رابطہ واسطہ ہے او جناب جدوں گل کر دینے اونا دوہاں دی ایک کوئی گل ہوندی ہے بس اونا دے وجود جسم وکھرے وکھرے نظر ہوندے نے ہمیشہ اونا دوہاں دی گل ایک کوئی ہوندی ہے اللہ ذل جلال والاکرام فرما رہے نے من یطع الرسول فقد اطاع اللہ لوگو اے مسلک اہل حدیث اے دعوت اہل حدیث اے کوئی پیغام اہل حدیث اللہ تے او دے رسول دی ذات وکھری وکھری ہے بات دعا دی ایک کوئی ہے ذات دا فرق ہے او خالق نے اے مخلوق نے او مسجود اے ساجد نے او رازق اے مرزوق نے ذات دا فرق ہے ذات علیحدہ علیحدہ تے جدو بات دیواری آئی خود رب العالمین فرمان دے نے من یطع الرسول فقد اطاع اللہ جن نے میرے رسول دی گل منی سمجھو اونے میں رب دی گل منی جیڑا میرے رسول دے آنکھیں لگیا سمجھ لو او ہوئی میرے آنکھیں لگیا یعنی دعوت ساڈا بھی ہے نا نبی پاک علیہ السلام نال محبت دا میرا دعوی سونے ہو تو اڈے تو میرا ماں باپ قربان پہنا پرا قربان رشتہ دار قربان زنو فرزند قربان سونے ہو تو اڈے تو کائنات دی ہر شے قربان اے میری سوچ ہے تو اڈی سوچ تے تو اڈی محبت دا انداز بھی ایک ہوئی ہے محبوب سونے ہوں تو اڈے تو میرا تن من دن قربان ہوئے تے حق ادا نہ ہوئے اور یار دعوت ساڈا بھی ہے پر اس ہستی نال محبت عرش والے رب نے کیتی تے انہیں بھی انتہائی فرما دیتی ہے اسی بھی آنے ساڑی محبت کی ہے تنوار دیواں میں منوار دیواں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں تو آڑی بھی محبت دے ہوئی ہولی ہولی بول دے تو اڈے کو گڑبڑ لگ دیئے بھئی اوئے ہوئی ہے نا تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں چن نو وی کر کے دکھنوار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ دے تو جگوار دیواں میں سردار دعا کرو انج دی محبت اللہ سانو نصیب فرما دے میں سردار جگ دے تو جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں اے ساڑی محبت دا انداز عرش والے دی محبت دا انداز اپنا فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ
جن نے میرے رسول دی گل منی میرے نبی دے آنکھیں لگیا سمجھ لو انہیں عرش والے رب دی اطاعت کی تھی انہیں اللہ ذوالجلال دی فرما برداری کی تھی اور اوتھے کی فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا اللہ ذوالجلال فرما رہے ہیں ایمان دا دعویٰ کرنے والوں تسی شتر بے مہار نہیں دے اپنی مرضی دے مالک نہیں دے اپنے دل دماغ دے آپ مالک نہیں دے اللہ ذوالجلال والاکرام دی ذات مالک ہے اور انسانوں ایک گال ذہن چ رکھو فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ اگر کسی مسئلے وچ تہاڈا جھگڑا ہو جائے اور فیصلہ بادیو اے بات ذرا ذہن نشین فرما لو دو پراواں دا اختلاف ہو جائے دو بھائیاں دا جھگڑا ہو جائے او اپنے ابا جی کو لو جا کے فیصلہ کروان دینے دو مقتدیاں دے درمیان اختلاف ہو جائے مسجد دے امام خطیب صاحب کو لو جا کے فیصلہ کروان دینے ایک محلے دے دو افراد دا آپس دے اندر جھگڑا اختلاف ہو جائے علاقے دے چودھری صاحب ایم پی اے ایم این اے صاحب بولو فیصلہ کروان دینے اچھا جناب اتھے فیصلہ نہ ہوئے لو جناب کیس چلا گیا سیشن کورٹ اتھے نہیں ہویا تے ہائی کورٹ اتھے نہیں ہویا تے سپریم کورٹ اور کوئی دے ایسا ادارہ ہے نا جتھے جا کے بندے نو کسے نہ کسے دی مننی پہندی ہے باپ دی مننے گا باپ دی نہ مننے علاقے دے چودھری دی مننے گا چودھری دی نہ مننے سیشن کورٹ دے جج دی مننے گا او دی نہ مننے ہائی کورٹ دی مننے گا او دی نہ مننے سپریم کورٹ دی مننے گا اور کسے نہ کسے دی تے من نہیں پائے گی اسی طرح اگر مسائل دین اندر اختلاف ہو جائے او دے واسطے بہترین طریقہ مولوی صاحب کولو لکھاں ہزارہ غلطیاں ہوں دیا نے علماء کرام کولو اتقیاء کولو علماء کولو صلحاء کولو سارے مسائل دا حل اللہ دا قرآن ہے تے مصطفیٰ دا فرمان ہے نماز میں اختلاف ہو گیا مثال دے طور تے مغرب دیاں کنیاں رکاتا نے بول فیصلہ بات اتھے بھی تے سارا فیصلہ بعد اکٹھا ہو جائے کہ آج تو بعد جی مغرب دیاں 4 رکعتاں پڑھنیاں نے کیوں ظاہر گل ہے چوتھی پڑھاں گے او دے چے سورہ فاتحہ بھی قسمت چنگی ہوئی تے سورہ فاتحہ بھی پڑھاں گے رکوعے جاواں گے سبحان ربی العظیم بھی پڑھاں گے پھر سجدے جاواں گے سبحان ربی الاعلیٰ ایک باری نہیں تکرار نال کئی دفعہ پڑھاں گے ظاہر ایک رکعت ودے گی نیکیاں ودن گیاں ثواب ودے گا سارا فیصلہ بات کٹھا ہو گیا ٹھیک ہے جی 4 پڑھاں گے چلو سارا پنجاب اکٹھا ہو گیا 4 پڑھ لا کریں گے سارا پاکستان اکٹھا ہو گیا 4 پڑھ لا کریں گے ثواب ہوتا ہوئے گا نماز ہو جائے گی بولو نہیں کیوں ثواب بھی زیادہ ہے فرمایا چوتھی رکعت مدینے والی سرکار دی مور نہیں لگی چوتھی رکعت مصطفیٰ دی مور نہیں اور جدے تے میرے محبوب دی مور نہیں او کام کڈا بھی بڑا نیکی دا ہوئے او نیکی بن سکدی میم مہر محمدی نور کلمہ میم مہر محمدی نور کلمہ ایتے حکم نہیں غیر ٹک سال دائے
تے نہیں ایس باجوں دجا سن جاری تے حکم آگے ذل جلال دائے اور کوئی بندگی نہیں منظور اس دی تے جیڑا غیر دی پیروی پال دائے ستار بخش جدے کول نہیں مہر کلمہ او بلا شک نمرود دے نال دائے مصطفیٰ دی شریعت دی مور ہونا ضروری ہے۔ اچھا ایک دفعہ نا نبی علیہ السلام تشریف فرمانے صحابہ بیٹھے نے، ایک آدمی آیا کالے سیاہ وال تے کالی سیاہ داڑھی چٹا سفید لباس حضور دے سامنے آگے بیٹھ نبی علیہ السلام کو مسائل پوچھن لگ گئے۔ حضرت ایمان کی نبی علیہ السلام نے بیان فرمایا، حضور احسان کیے آپ نے بیان فرمایا، حضور اسلام کیے آپ نے بیان فرمایا۔ صحابہ نے ایک چیز ایسا بڑی عجیب نوٹ کیتی ہے کہ آپ پہ یہ بندہ سوال کرتا ہے تے جدو نبی علیہ السلام بیان کر دیں دے نا تے بعد چاہتا ہے جی بالکل ٹھیک تساں فرمایا دا مطلب ہے مسئلہ دا انہوں پہلا ہی پتا ہے۔ نبی علیہ السلام کو سوال کر دے آپ ہی سن کے دے پھر آندے نے جی بالکل تساں ٹھیک فرمایا۔ اور ایک گل ذرا نوٹ کرنے والی جے نبی علیہ السلام کو مسائل پوچھ کے اٹھ کے چلے گئے نا تے ہن آپ نے صحابہ نو مخاطب فرمایا، آپ فرماندے نے پتا جے بندہ کون سی؟ حضور مدینے دا رہن والا تے جابدہ نہیں سی، نہ کدی کسی نماز ملاقات ہوئی نہ کتے جمعے ملاقات ہوئی، کدی ملاقات ہی نہیں ہوئی۔ ایتھوں دا ہوندا تے کتے نہ کتے تے ملدا نا، ایتھوں دا نہیں جابدہ تے باہروں آیا بھی نہیں لگدا، باہروں آیا ہوندا ہے تے کپڑیاں تے کوئی مٹی کٹے دے اثار ہوندے، کوئی والاں تے کوئی داڑھی تے، باہروں آیا بھی نہیں جابدہ تے نبی علیہ السلام فرماندے نے گل تواڈی ٹھیک ہے اے تے جبریل آئے سن۔ کون آئے سن؟ ایک گل نوٹ کرنے والی جے جبریل میرے مصطفیٰ دے سامنے انج گوڑیاں پار بیٹھے نے جی میں استاد دے سامنے شاگرد بیٹھا، ملائکہ دے سردار جبریل امین، اور ملائکہ کنے گنے 10-20 ہزار 50 ہزار نہیں۔ نبی علیہ السلام فرماندے نے آسمانہ دا ایک گیٹ بھی جگہ ایسی نہیں جتھے فرشتہ موجود نہیں، اتنے زیادہ ملائکہ اللہ ذوالجلال دے، بلکہ ایک روایت موجود ہے نبی علیہ السلام فرماتے نے بیت اللہ دی بالکل سیتے آسمانہ تے ایک اللہ دا کارے جنہوں بیت المامور آندے نے۔ اس بیت اللہ اسی جا کے طواف کرنے ہیں، نفل پڑھنے ہیں، اللہ توفیق عطا فرما دے، اللہ سارے آنو مکے لے جائے، اللہ سارے آنو مدینے لے جائے تے ایسے سال ہی لے جائے جی میں ایتھے کٹھے ہیں اللہ اتھے بھی کٹھے ہیں فرما دے۔ نبی علیہ السلام فرماتے نے بیت المامور اندر ملائکہ ہوندے نے، ایک دن وچ 70,000 فرشتہ بیت المامور ہوندہ ہے تے جیڑا ایک پھیرا مار جاندہ ہے قیامت تک وہ دی دوبارہ نہیں باری۔ اتنے زیادہ ملائکہ اور انہاں فرشتیاں دے سردار جبریل امین نے علیہ السلام، اور میرے مصطفیٰ دے سامنے انج بیٹھے نے جی میں استاد دے سامنے شاگرد بیٹھا ہوندہ ہے۔ اوہ ادب اداب بھی کچھ ہے ہوندی ہے، بابیو رب دا واسطہ سے کوئی ادب اداب دی گل بھی ہوندی ہے۔ ساڑھے تے تھے ماحول ہی بدل گیا، مولوی صاحب جمعہ پڑھا کے بیٹھے نے، لوگ سجے کھبے چار چفیرے بیٹھے نے، مسئلہ پوچھا، ایک بندے نے مسئلہ پوچھا، مولوی صاحب آجے سیدھے پدرے ہونڈا ہے، نبی چو 5 بندے پوچھا، لہ تینو آج تک یہ ہوئی نہیں بتا۔ وہ مان لیا علماء کرام نے تو انہوں مسائل دسے نے، سمجھائے نے، اللہ دے فضل نال خیانت نہیں کیتی، بددیانتی نہیں کیتی۔ رب دا واسطہ جے کوئی ممبر دا بھی خیال کرو، جنہوں تسا اپنے مسلح تے ممبر دا وارث بنایا کو دا بھی حیات احترام کریا کرو۔ اللہ توفیق عطا فرمائے۔ میں نے ایک واقعہ یاد ہے عائشہ،
مناظر اسلام حضرت حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ، اللہ انہاں بزرگاں دیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضرت حافظ صاحب دا ایک واقعہ، ایک دیوبندی عالم دین دا میں کلپ ایک سنے ہیں، انہیں سنا ہے، کہنے لگے حضرت حافظ صاحب ایک سفر دے اندر سن، اسٹیشن دی مسجد یا کسی اور جگہ تے گاڑی اجے لیٹ سی، آپ نماز پڑھنے واسطے تشریف لے آئے، نماز پڑھی بیع کے ذکر اذکار کرن لگ پہ، اینک لا کے سامنے رکھ لئی، اگے جڑا بندہ بیٹھا سی نماز پڑھ کے فارغ ہویا تے او پیشاں نکلیا تے خیال نہ کیتا تے ٹھڈا وجہ حافظ صاحب دی اینک دور جا پئی، جلدی نال گیا انہوں چوک کے لے آکے حضرت حافظ صاحب انہوں پیش کرتا ہے، جی میں معذرت خواہ خیال نہیں کیتا، میرے کو غلطی ہو گئی ہے تے قبول فرماؤ۔ حافظ جی ہس کے آندے نے تو دیوبندی تے نہیں؟ وہ حیران ہو گیا آندہ ہے، جی ہے تے میں دیوبندی ہیں تو آنوں کی میں پتہ لگا، کہنے لگے بریلوی ہندہ تے وہ میں انہوں نمی لے کے دیں ادب اداب دکھا دیوبندی ہیں تے تیری مہربانی تو لیا کے اچھے طریقے نہ پھڑاتی، بریلوی ہندہ تے وہ میں انہوں نمی بنا کے دیندہ تے جے کو میرے والا بیلی ہندہ تے انہیں ہنا سی بابا تو یہ تھے اینک رکھی گئے۔ کوئی ادب اداب کوشش کرو، کوئی شک نہیں، تو اڈے علماء نے اللہ دے فضل نہ تو اڈے نہ خیانت نہیں کیتی، بددیانتی نہیں کیتی، قرآن و سنت دے 100% مسائل حق تو اڈے سامنے بیان کیتے نے، کوئی شک نہیں، لیکن علماء دا احترام کریا کرو، اللہ توفیق عطا فرمائے۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ السلام فرماندے نے، جان دیو کون سن؟ جی نہیں، فرمایا اے جبریل امین آئے سن، اے توانو تو آڈے دین دے مسائل سمجھا رہے سن۔ ہن ایتھے ایک سوال پیدا ہوندہ، نبی پاک علیہ السلام کو لو آگے حضرت جبریل پوچھ دینے پہ ایمان کیے، اسلام کیے، احسان کیے، نبی پاک علیہ السلام بیان فرمان دینے پہ تے ایدی بجائے صحابہ بھی تے بیٹھے ہی سرنا، حضرت جبریل امین تشریف لے آؤندے، خطبہ پڑھ دے، برائے راست صحابانو مسائل سمجھا دیں دے، اللہ انج کیوں نہیں ہویا؟ فرمایا اصل گال اے وے جبریل بھی براہ راست آکے گال کرے، شریعت اودو ہی بنے گی جدو آمینہ دا لال دسے گا، شریعت اودوں بنیں گے جدو نبی پاک علیہ السلام آپ دی شریعت دی مور لگے گے، تانے کی بنیں گے۔ میرے بھائی میرے برادر، نماز اندر اختلاف ہو گیا، روزے اندر اختلاف، حج اندر اختلاف، صدقات اندر اختلاف، زکاة اندر اختلاف، اصال ثواب اندر اختلاف، جننے مسائل نے اگر اختلاف ہو گیا فیصلہ کے دے کولوں کروانا ہے، اسی بریلوی علماء کرام کول جانے ہیں، وہ آندے نے ساڑھے مولی صاحب جو آندے نے من لو، دیوبندی آکھن گے ساڑھے عالم دین دی عزتوں نہ نالوں زیادہ، اے بہتے پڑھے لکھے نے، اہل حدیث عالم دین کول چلے جاؤ، وہ آکھے گا ساڑھے علماء بہتے پڑھے لکھے دانانے، اے عرشاں والے ربا پھر کتھوں فیصلہ کروائیے؟ فرمایا فردوہ الاللہ والرسول، اللہ کو فیصلہ کروا لو، اللہ نے زمین تے آکے تے فیصلہ نہیں فرمانا، یعنی اللہ دے قرآن تو فیصلہ کروا لو، آمینہ دلال علیہ السلام دی حدیث پاک دا مطالعہ کرو، قرآن تو فیصلہ کروا لو، نبی پاک دی سنت آپ دی حدیث تو فیصلہ کروا لو، فردوہ الاللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر و احسن تأویلا۔ اے میرے
मालिक अगर असी तुहाडे आखे लग जावांगे तुहाडे पाक पैगंबर दा हर फरमान मन लवांगे अतीउल्लाह अतीउर रसूल दा हक अदा करन दी कोशिश करांगे ते सोनियो फिर लभेगा की अल्लाह फरमांदे ने कुरान दा दूजा मकाम पढ़ लो फाउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदाए वस्सालिहीन वहसुना उलाइका रफीका। अगर अल्लाह ते ओदे रसूल दी इताअत कर लो मैं नबियां दा साथ दे देंगा। इत्थे कौंसलर दा कोई गुआंढी होए ते ओ ही नहीं संभाले MP MNA दा गुआंढी होए महल्लेदार होए उन्हें नहीं पता मैं किथे रहना हूं ते सोनियो जिन्नू नबी दा साथ और मैं ते आना नबी पाक दा साथ मक्के च लभ जाए ये भी बड़ी वड्डी गल है। आप दा साथ मदीना पाक च मिल जाए ये भी बड़ी खुश नसीबी है। पर इत्थे ते गल ही बड़ी उच्ची है फरमाया मैं जन्नत विच नबियां दा साथ अता कर छड़ांगा। असी गुनाहगार हां खताकार हां पल्ले साडे शै कोई नहीं ते चाहिदा ते सानू है रात दी इबादत रात दी नमाज रात दे नवाफल लेकिन साडी नजर दुनिया ते माल ते दौलत ते शोहरत ते ओहदे ते कारोबार ते और ओ नबी दे गुलाम जिन्हां नूं नबी पाक ने चलदियां फिरदियां रहमान दी रजा दे सर्टिफिकेट अता फरमाए उन्हां दी नजर फिर भी जन्नत है। एक सहाबी ने हजरत रबिया असलमी रजी अल्लाह तआला अन्हु सहाबे सुफा जो सन जेड़े मस्जिद दे तालिब इल्म सन मस्जिद नबवी च रहिंदे सन हुजूर अलैहिस्सलाम कोलों इल्म हासिल करदे सन। सोच कितनी पाकीज़ा है सारी रात महबूब दे दरवाजे दा हिसाब नाल पहरा दिता है कदों नबी पाक निकलन ते मैं आप दी खिदमत कर। पिछली रात का वेला होया ना हुजूर अपने हुजरा मुबारक चो निकले आप कज़ाए हाजत वास्ते तशरीफ ले जाना चाहते ने ये जल्दी नाल अगे बढ़े। नबी अलैहिस्सलातु वस्सलाम नो पानी वाला बर्तन पेश कर देने कायनात दे इमाम अलैहिस्सलाम कज़ाए हाजत तो फारग होए हुन आप ज़ाहिर वुज़ू फरमाना चाहते ने ये पानी वाला बर्तन लैके मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कोल आया आप नू वुज़ू करवान लगा। इत्थे एक गल मैं नौजवानों तुहानू अर्ज करना चाहना वा मेरी कौम दे शहबाजो मेरी कौम दे नौजवानों मैं तुहानू अर्ज करना चाहना वा बुढ़ियां दी वडेरियां दी इज्जत करया करो इन्हां दा एहतराम करया करो इन्हां दे दिलों धक्के नाल दुआवां निकलदियां ने दुआवां लिया करो। एक दे हुंदा है ना किसी नूं कह के दुआ करवाना हजरत साहब मेरे लिए दुआ फरमाया जे मौलाना मेरे लिए दुआ करे आजे मुफ्ती साहब ते शेख साहब मेरे वास्ते दुआ करे आजे एक वे के किसी दी खिदमत करो या ओदा एहतराम ते इज्जत इन्नी करो ओदे दिलों धक्के नाल तुहाडे वास्ते दुआवां निकलदियां ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सलाम दी ज़ाते गिरामी आपने एक और भी इरशाद गिरामी फरमाया आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने जिस बंदे ने बुढ़ियां बाबियां दी वडेरियां दी इज्जत की ते जदों ओने वडेरिया होना ही सुना कदी ना कदी अज जवानी चढ़िया ते कल ने बुढ़ापे विच जाना ही जाना। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने अज वडेरियां बजुर्गां दी इज्जत कर जदों तू इत्थे आएगा अल्लाह तेरी इज्जत करने वाले बंदे पैदा फरमा देवेगा।
تے اے نہیں جے ہونا اے گل بھی ذہن چ رکھیا جے تسی بزرگاں دیاں داڑیاں تسی بزرگاں دیاں پگڑیاں اچھالو تسی بزرگاں دیاں عزتاں اچھالو تسی بزرگاں دے خلاف زبان درازیاں کرو تے امید اے رکھو بھی جدو میں ایتھے آواں گا لوگ مینوں تلیاں تے چکی پھرنگے اے نہیں جے ہونا جیسی کرنی ویسی پرنی جو آج بیج نہیں سونیا او ہوئی کال وڈنائی کہتے ہو ہی نہیں سکدا ایک بندہ ککر بیج دائے ککر دا پتا ہے ککر دا پتا ہے ایک بندہ ککر بیج دے انہوں گوڑیاں دین دے انہوں پانی لان دے پانی دی جگہ تے بھی انہوں دودھ پاندہ ہے کھادا پاندہ ہے اور دیاں خدمتاں کر دے کھادے واسطے بھئی انہی محنت کرنا ہے انہیں یہاں بڑھا ہوئے گا تے انہوں انگور لگن گے بولو لگن گے انگور نہیں لگن گے ککرانو انگور نہیں جے لگ دے ٹالیانو سیب نہیں جے لگ دے جو بیجنائی او ہوئی وڈنائی او ہوئی کٹنائی آج عزت کریں گا تے کل عزت کروائیں گا میں قربان جاؤں نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ دا غلام آپ دا پروانہ جلدی نال اگے بڑھیا میرے پاک پیغمبر علیہ السلام نو وضو واسطے پانی پیش کر دا تے اللہ دے پاک پیغمبر والا کنے کو خوش ہوئے ہونگے آپ فرمان دینے پروانیاں کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کو لو دعائی کر جڑا او بھی نبی دا تربیت یافتہ پروانہ نبی دا تربیت یافتہ شاگرد سی اے نہیں آکھیا سونےوں کھان واسطے تے چاجدہ لبدہ کوئی نہیں دعا کر دے اللہ دنیا دیاں دولتاں عطا فرما دے جڑے 4 دن زندگی دے ہے لہرہ بیرہ ہو جان مال اضافی لب جائے کاروبار تے دولتاں مل جان میرے آقا فرمان دینے مانگ لے میں تیرے واسطے اللہ کو لوں دعا کر جڑا تے عرض کر دے سونےوں جے منگنی لگے ہو تے دعا فرما دے ہو اللہ منو جنت وچ توڑا ساتھ نصیب فرما دے اللہ حق نہیں ادا کر دیتا نبی پاک علیہ السلام دے غلام نے محبوب سونے ہو جے منگنی لگے ہو دعا فرما دے اللہ منو جنت اندر توڑا ساتھ نصیب فرما دے نبی پاک علیہ السلام دوبارہ فرما دینے آپ فرما دینے کچھ ہور آندہ سونے ہو اے کوئی کافی محبوب سونے ہو اے کوئی کافی ہے بلکہ ایک دفعہ نہ میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام علیہ السلام دے کار کئی دن تو فاقے چل دینے بے اللہ دے پاک پیغمبر مسجد دے اندر تشریف لگا تے کارنا کسے نے بطور توفہ تھوڑیاں جنیاں کھجوراں پیارے پیغمبر علیہ السلام دے کار پہ جیاں ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر دی زوجہ محترمہ میری تیری اماں جان ماں جی نے پڑھ کے سنبھال کے رکھ لیاں نبی پاک علیہ السلام نو بھوک لگی ہوئے گی آپ آؤں گے تے میں اللہ دے پاک نبی نو پیش کرانگے کچھ دیر دے بعد میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے تے ماں جی نے کھجوراں نبی پاک علیہ السلام نو پیش فرمائیاں گلاں کر دے ہے ہی گنیاں گزر چند گنتی دیاں کھجوراں گلاں کر دیاں نبی پاک علیہ السلام نے کھجوراں تناول فرما لیاں کھا لیاں نا تے ہون خیال آیا آپ فرما دینے عائشہ توں بھی کھا دیا نے کہ نہیں عائشہ توں بھی کھا دیا کتھوں دی کو ساڑے ار کی بی بی ہون چیتا آیا دینا اپنا پیٹ بھر کے
نہیں او ماں عائشہ صدیقہ آپ فرماندے نے عائشہ توں بھی کھا دیا نے کہ نہیں تے عرض کر دیا نے سونے ہو تساں کھا دیا تے سمجھو میں ہی کھا دیا محبوب جی تساں کھا دیا تے سمجھو میں ہی کھا دیا آپ فرماندے نے اے پیاری عائشہ ہن پھر کچھ مانگنا میں تیرے واسطے اللہ کو دعا ہی کر چھڑا اے پتہ جے ماں عائشہ کون ہے نبی پاک علیہ السلام فرماندے نے میں رات ستا ہوندا سا سبحان اللہ تے خواب اندر جبریل ایک ریشمی کپڑا لے کے میرے کو اینج کپڑا کھول کے میرے سامنے پھیلان دے اور دے درمیان اندر ایک تصویر ہوندے تے جبریل آ کے دس دے سونے ہو آ دنیا تے بھی توڑی بیوی ہے اے جنت وچ بھی توڑی بیوی ہوئے گی تے نبی علیہ السلام فرمان دینے میں اس چیز نو 2 تو 3 مرتبہ صحیح البخاری شریف دی روایت نبی پاک علیہ السلام دے سامنے جبریل خواب وچ لے کے آوندے فیصل آبادی ہوتے اگلی گل لے وے نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے نبی دا خواب ساڈے تواڈے خواب سچے بھی ہوندے نے جھوٹے بھی ہوندے نے چنگے بھی ہوندے نے ماڑے بھی ہوندے نے پیغمبر دا خواب اللہ دی وحی ہوندا تے سچا ہوندا اے اللہ دے پیارے نبی جی آ دنیا تے بھی تواڈی بیوی ہے اے جنت وچ بھی تواڈی بیوی ہوئے گے او ماں جی عائشہ صدیقہ تے آپ فرما دے نے عائشہ جدوں تو نکاح کر کے میرے گھر آئی ہے میں تیرے چہرے دا کپڑا ہٹایا تے او تے تیری تصویر اوتے عائشہ دی تصویر سے رضی اللہ تعالی اتنا مقام تے وقار میرے آقا علیہ السلام دی زبان نبوتوں آپ فرما دینے عائشہ کوئی دعا کروانیا عرض کر دیا نے سونے ہو منگنا ہی جے تے جنت وچ اپنا ساتھ لے دیو اللہ کو لو دعا کرو اللہ جنت تواڈا ساتھ نصیب فرما دے بے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أولئك رفيقا اللہ ذوالجلال دا نظام ہے ویکھو میں تے کہا کرنا مسجد بیٹھے ہو کلینا تے صفحہ تے ماشاءاللہ موجہ لگیاں لہرہ بہرہ ہویاں ایک ویلاؤ بھی ہونے جدو جنت تکیے لاغے بیٹھے ہونے اللہ سانو اینجی جنت چے کٹھیاں فرما ہولی ہولی آمین آدھا جا تو اٹھا مرن نو جی نہیں کرتا پیا آمین تے کہہ سکتا اللہ جی میں ایتھے کٹھیاں فرمایا جے جنت الفردوس چے کٹھیاں فرما دے اللہ فرما دے نے متقین علی فرشن متقین علی فرشن بطائنها من استبرق وجن الجنتین دان فبأي آلاء ربكما تكذبان کیسا پیارا منظر تے نظارہ ہوئے گا اور مولا نے اپنی محبت دا کیمرہ فٹ کی تیند ہے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے پجی ہوئی مچی دی مہمانی ہوئے گی دل کردہ دے سردی آگئی ہے
سردی آ گئی ہے منہ جو پانی دے نہیں آیا وچ جنتاں دے عجب نظارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی جوانی ہوے گی پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی جوانی ہوے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی جنت جے داڑھی کوئی نہیں ہونی استغفر اللہ نہیں ہونی نہیں جنتی سارے کلین شیپ ہونے حدیث دے الفاظ نے جردن مردن بغیر داڑیوں بغیر مچھوں لیکن شرط ہے کہ ایتھے رکھنی پینی ایتھے رکھنی پینی میں تو آڈے کو لوتے ہاتھ نہیں کھڑے کروان دا بھی ہاتھ کھڑے کرو کیڑا داڑی رکھے گا انج میں تو انو دعوت فکر دینا چاہنا بھی کلے بے کے نہ کسے لے تھوڑا جتیان کریا کرو کہ خدا نہ خواستہ کل محبوب دے حوض کوثر تے جانا تے ہے یہ انشاءاللہ امتی جو ہے جانا تے ہے یہ تے کتے انج نہ ہوئے کہ نبی پاک بے کے پہچاننا نہیں نام بھی یہ تے میرا اپنا نہیں جا با انہا کو تیان کر لو کہ کلے بے کے تے اللہ توفیق عطا فرما چہرہ مصطفیٰ جیسا بنائیے نبی پاک علیہ السلام دا امتی ہونا ساڑھے واسطے شرف تے ساڑھے واسطے اعزاز داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا داود دی آواز ہوے گی ہر جنتی دا قد بابا جی آدم جنہ ہونا ہر جنتی دا حسن جناب یوسف جنہ ہونا علیہ السلام تے نبی پاک علیہ السلام فرمان دینے میری ملاقات حضرت یوسف علیہ السلام نہ ہوئی میں ویکھیا بڑے سونے سے آسمان تے جدو معراج واسطے آپ تشریف لے گئے نا میں ویکھیا بڑا ہی خوبصورت سونے ہو کنے کو فرمایا انج لگدا سی کہ جنہ رب نے دنیا دا حسن بنایا نا ادھا حسن کلے یوسف نو ہی دے اینے خوبصورت اور میں کہا کرنا اے میرے مصطفیٰ دی آجزی ہے اور اپنے نبی پائی نال مصطفیٰ دی محبت ہے ورنہ اگر میں ماں عائشہ صدیقہ دی گل سنا پڑا تے ماں جی فرمان دیا نے مصر دیاں عورتاں نے یوسف نبی دا حسن ویکھیا اپنے ہتھاں دیاں انگلاں کٹ لیاں تے جے کتے میری سرکار نو ویکھ لیندیاں تے اپنے کلیجے ہی کٹ لیندیاں اے مصطفیٰ دی محبت ہے قد آدم علیہ السلام جیسا حسن جناب یوسف جیسا آواز داود جیسی تے بولی مصطفیٰ جیسی آواز جناب داود علیہ السلام بڑی خوبصورت آواز سے آواز جناب داود جیسے اور بولی آمینہ دلال جیسی صلی اللہ علیہ وسلم یار کیسا پیارا منظر ہوئے گا کیسا سہانا منظر ہوئے گا جدو اس انداز نال جنتی جنت وچ جان گے اور دوسری روایت آپ فرما دینے جیڑا سب تو پہلا گروہ جنت وچ جانا ہے اونا دے چہرے 14ویں رات دے چاند دی طرح چمک دے ہون اچھا چاند تو میں نے ایک گل ہو رہی یاد آ گئی ایک دن نبی پاک تشریف فرمانے سے صحابہ بھی بیٹھے نے بلکہ اس روایت راوی نے حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بڑے خوبصورت صحابی سن بڑے پیارے تے ایک دن نبی علیہ السلام کسے صحابی دے کار کسے محلے تشریف لے گئے جی میں عام معاشرے چل دا ہے کسی نہ کوئی تعلق زیادہ ہوئے یا کوئی ضروری کام ہوئے کوئی عالم دین کوئی خطیب کسی اپنے ساتھی دے کار چلا گیا حاجی سلیمان دے کار خطیب چلے جاندے کسے ساتھی دے کسے جماعتی دے کسے دوست دے کار نبی پاک نا ایک صحابی دے کار تشریف لے گیا
تے جمیں جمیں صحابہ نو پتہ لگدا گیا نا فلانے دے گھر نبی پاک تشریف لے آئے نے چلو بھائی زیارت کر آئیے دوسرے نو پتہ لگا وہ بھی آ گیا تیسرے نو پتہ لگا وہ بھی آ گیا ایک دور ہوندا سی ساڈے اندر بھی حاجی سلیمان صاحب ذکر کر رہے سن صوفی عیش محمد اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے صوفی محمد عبداللہ رحمت اللہ علیہ مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ حافظ محمد یحییٰ میر محمدی رحمت اللہ بڑے بڑے اللہ دے ولی لوگ انہاں دی زیارت واسطے جاندے یا حضرت کسے دے گھر تشریف لے جاندے لوگ زیارت واسطے ہوندے حضرتاں کو دعا کروا لئیے دم کرا لئیے ہون تے خیر وہ دور ہی لنگ گیا نا ہون تے میں بھی سمجھنا بھی میرے نالوں بڑا بھی اللہ دا ولی کو ہو سکتا تسی سمجھتے ہو ساڈے نالوں بڑا بھی کو ولی ہو سکتا جیڑا تانوں کیڑا کچھ ہوندا جیڑا سانوں نہیں ہوندا ہن دور لنگ گیا تھوڑا جا جڑے علماء ساڈے بزرگ نے نا اللہ کو دعا کریا کرو اللہ انہاں دیاں زندگیاں وچ برکت فرمائے کسے ویلے سپیشل چل کے انہاں بزرگاں دی جا کے زیارت کریا کرو بزرگاں دی جا کے زیارت کرنا کوئی قباحت نہیں گناہ نہیں بلکہ ایک میں روایت پڑھی ہے نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ ٹور پیا کسے بزرگ نو کسے عالم دین نو یا کسے عام اللہ دے بندے نو ملن واسطے جا رہا درمیان دے اندر فرشتہ کھڑا انسانی شکل السلام علیکم جی کدھر چل رہے ہو جی فلاں صاحب نو ملن چل رہے ہیں کوئی کام جے نہیں کوئی کاروباری تعلق نہیں کادے واسطے میں صرف اللہ دی رضا واسطے جا رہے ہیں او دے نال محبت کرن واسطے جا رہے ہیں فرشتہ کہنے لگا تو او دے نال محبت کرنا ہے اللہ تیرے نال محبت کرنا ہے زیارت علماء دی زیارت کرن جایا کرو اپنے شہر اندر اپنے علاقے اندر انہاں کو دعا کروایا کرو نبی پاک علیہ السلام تشریف فرما جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ انہوں پتہ لگا بھی حضور تشریف لے آنے ساڑھے ملے اے بھی ملن واسطے آ گیا تے کارونا دا صحابی دا چھوٹا سی پریا ویڑا پریا نبی پاک تشریف فرمانے سامنے آکے دروازے کھڑے نے تے نبی پاک علیہ السلام نے ویکھیا بین دی جگہ کوئی نہیں آپ دی نگاہ نبوت اٹھی آپ نے اپنی نبوت والی چادر جنہوں قرآن آندہ یا ایوہ المزمل یا ایوہ المدثر آقا نے نبوت والی چادر نو انج لپیٹے آؤ انج جناب جریر بن عبداللہ وال سٹے آؤ آپ فرماندے نے جریر اے چادر وشا کے بیج ہائے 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 اے چادر وشا کے اتے بیجا جناب جریر بن عبداللہ تڑپ اٹھ دینے جلدی نال میرے محبوب دی چادر نو اٹھایا عرض کر دینے سونے ہو اے پیرچ وشان والی نہیں اے تے سینے نہ لگان والی ہے محبوب پیرچ وشان والی نہیں اے تے اکھاں تے لگان والی ہے او جناب جریر بن عبداللہ روایت دے راضی نے آندے نے اسی ایک رات بیٹھے سن نبی پاک علیہ السلام دے صحابہ بیٹھے نے آسمان تے 14ویں رات دا چن چمک دائے پیا آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے اے میرے صحابہ جی آقا فرمایا چن ویندے ہو پہ جی آقا چن ویندے ہو پہ آپ فرمان دے نے جی میں آج چن ویندے ہو پہ ایویں جنت ویچ اپنا رب بھی بیکھو گے 70,000 پردے نے نور دے کنے 70,000 پردے نے اللہ دے نور دے تے جدوں اللہ سارے ہٹا کے جنتیاں نو اپنا دیدار نصیب کروا دے اللہم اجعلنا منہم اللہ سی بڑے گناہگار بڑے خطاکارا سونیا تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی سانو جنت دے اونا لوگاں میں شامل فرما اللہ گل بڑی پیاری کر دینے داڑی موچو کولوں شکل بینے آز ہووے گی حسن یوسف دا داود دی آواز ہووے گی 32 سالان دے جوان اوتے سارے ہونگے 32 سالان دے جوان اوتے سارے ہونگے وچ جنتان دے عجب نظارے ہونگے کھاندے وان تے سوانے اوتے پھال ہونگے
ایتے کیڑے والے مرود لے کھلوتاں دا سیب لے جاؤ تے اوتھے کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے میرے بھائی میرے برادر مننا ہے تے منن دا حق ادا کرنا میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے منن والے تو جنہاں نے محبوب دا ہر فرمان سنے آمی ہے تے مننے آمی ہے آؤ ذرا میں گلنوں مکاواں ایک دن نہ کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے ایک صحابی نے حضرت خریم رضی اللہ تعالیٰ خریم اسدی رضی اللہ تعالیٰ نوے نوے اجے مسلمان ہوئے سن مسائل دا پتہ نہیں سی لمے لمے وال تے گٹیاں تو چادر تھلے لمبے لمبے وال جی میں ساڑھے نہیں آج کل منڈیاں نے کئیاں نے رکھے کئیاں تے ماشاءاللہ کسر ہی کوئی نہیں رہن دیتی پونیاں پانے پونیاں پائیاں نے موٹر سیکل تے جاندہ ہوئے تے پتہ نہیں لگدا بی بی جا رہی ہے کہ بیبا جا رہے ہیں پتہ ہی لمبے لمبے وال حضرت خریم دے تے نبی پاک دی عادت مبارکہ انج نہیں سی بھئی کسے نو نام لگ نامینیٹ کر کے ٹوکنا اے نہیں آکھیا خریم ہے کہ بنائی پھرنا ہے نہیں حضور علیہ السلام بیک کے نا آپ فرمان دینے خریم بڑا ہی چنگا بندہ ہے جے کتے دو کام کر لوے اے جے سمجھان دا طریقہ اے وے سمجھان اگلے دی عزت نفس بھی مجروح نہ ہوئے اسی ایک منٹ لا پا کے ہاتھ پڑھا دینے پوچھ دا دستے نبی پاک دا طریقہ آمینہ دلال علیہ السلام فرمان دینے خریم بڑا ہی چنگا بندہ جے کتے دو کم کر لے وال چھوٹے کر لے چادر اچھی کر لے وال چھوٹے کر لے گٹے ننگے کر لے خریم بڑا ہی چنگا بندہ جیڑے سیاسی نے سنیا نا انہاں جا کے حضرت خریم نو کیا خریم اللہ دے نبی نے تیرے واسطے اے کچھ فرمایا ہے تے اگو انہاں بھی بحث نہیں کی تھی اچھا تینوں ہی آکھنا سی نا میں نو کیوں نہیں آکھیا اے نہیں بحث کی تھی تے اے بھی نہیں آکھیا اچھا میں نبی پاک کو لو جا کے پوچھ لینا ماں آکھن گے دے پھر ویکھ لاں گے کی کرنا ہے نہیں اے تو ہی سیدھا گھر چلے گئے جا کے وال سنت دے مطابق کنا دی لو دے برابر کیتے چادر گٹیاں تو اچھی کر لے نبی پاک علیہ السلام دے سامنے آکے کھلو گیا آکے آندے نے سونے ہو ویکھو ہاں والا ہون چنگا لگنا ہاں اینو آندے جے مننا محبوب جی ویکھو ہاں والا ہون چنگا لگنا ہاں اینو قرآن آندہ سمعنا و اطعنا ساڑھے اللہ حال نہیں ایدروں سنیا ایدروں کر چھڑیا ایدروں سنیا ایدروں کر چھڑیا نہیں سمعنا ایمان ایدہ نام سمعنا و اطعنا سونے ہو اساں سن بھی لیا اساں من بھی لیا اور جیڑے انج دے لوگ نے اللہ فرمان دے نے وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اے لوگ کامیاب نے اے لوگ فلاح پان گے اے لوگ جہنم تو بچ کے اللہ دے جنت دے حقدار بن گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک بیماراں واسطے صحت دی دعا فرما لو فوت شدگان واسطے ساڑھے محترم بھائی حافظ محمد زبیر رحمت اللہ علیہ بڑا عرصہ اس مسجد دے اندر ہونا دین دی خدمت مسجد دی خدمت کرتے رہے حاجی نواب دین مرحوم اور دیگر جتنے اس مسجد دے بانیان نے انہاں واسطے دعا کرو جو دنیا تو چلے گئے نے اللہ انہاں دیاں قبران منور فرمائے جو سلامت نے اللہ دین دا اور خادم بنائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین
اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ مولا کریم تمام بیمارانو شفائے کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا، اللہ اپنے گھرانو صدا آباد فرما، سانو اپنے گھران دی خدمت کرن دی توفیق عطا فرما۔ اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں خاک اندر ملا۔ اے میرے اللہ اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما، جو انہوں آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔